یارو جنا دا نارا علی علی ہے وڈے نصیبے اولاد یارو جنا دا نارا علی علی ہے ہر قدم تے نبی پکارا جو نہیں منے دے انہاں دی مرضی ساڈا تے نارا علی جو نہیں منے دے انہاں دی مرضی ساڈا تے نارا علی علی اسلام دا آخری شعر تے پڑھائی کم دا شعر اور میری حاضری دا بھی آخری شعر آگو سبحان اللہ ماما جی خدا دے گھر وچ علی دی آمد نبی دے گھر وچ جناب دارا شبیر و شمبر دی امی زہرا نبی دے گھر وچ ہے جمی زہرا مقام تیرے نو کون سمجھے فرشتے تیرے نے کمی زہرا تیرے فاقے تے بھک دا صدقہ میں کھانا شامی تے دمی زہرا خدا نو سجدے کرن دکھاتے رات منگ دی اے لمبی زہرا خدا دے گھر وچ علی دی آمد نبی دے گھر وچ جناب دارا تو من جبھائے میں بلکہ نہیں گل ہو کرنی جو نہیں منے دا اے او دی مرضی نبی پکارا جو نہیں ملے دے انہاں دی مرضی نبی پکارا علی علی جو نہیں ملے دے انہاں دی مرضی نبی پکارا علی علی